والثناء لكبريائه الحمد من كل حامد على العبدية بحسب الجلال والصلاة والسلام على من له سيادة الجمال قائدا للخلق أسوة أمدة للعالمين ونشهد أن لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله وحده عظمة وقدرة وصنعة علما وحكما وأمرا لا يزال ونشهد أن سيدنا وسندنا مستندنا لا دليل لنا إلا هو ثم نشهد أن محمود الخلق معصوما أحمد الأنبياء محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا
الحمد لله رب العالمين. معزز اور محترم مکرم گرامی قدر حضرات، بزرگ بھائیوں، عزیز ساتھیوں، محبوب دوستوں، ارادہ تو تھا جس طرح کے مجھے حکم دیا گیا تھا کہ خطبہ کے الفاظ کچھ طوالت کے ساتھ، لمبائی کے ساتھ پیش کر سکوں، مگر قابل اعتذار عذر کے پیش نظر کوشش کے باوجود اور ارادے کے باوجود، چونکہ گلے کی خرابی ہے اور یہ خطبے کا لمبا پڑھنا جس طرح رب قدوس کی توفیق کا عقل اور دماغ کے اندر انبساط کے ساتھ آنا ضروری ہے، بہت صوت کا نہ ہونا بھی لازمی امر ہے. اس عذر کے پیش نظر میں معذرت خواہ ہوں. لعل اللہ یحدث بعد ذلک امرا، ممکن ہے کہ بیان کے دوران کچھ گلا کھل جائے تو میں خطبہ شروع کر دوں گا. سرے دست فاضل محترم علامہ اور فہامہ متکلم اشدق بلکہ متشدق حضرت مولانا ضیاء اللہ شاہ صاحب بخاری مدث اللہ العلی، انہوں نے جلسے کے انعقاد کا اصل مقصد جو تھا وہ الحمدللہ حصہ بقدر جسہ حتی المقدور ادا فرما دیا. میری حاضری بھی چونکہ اسی سلسلہ کی ایک کڑی ہے، اس لیے بہت ہی لازمی ہے کہ بتوفیق سبحانی ربانی یزدانی کچھ نہ کچھ ضرورت بلا قدورت بیان کر سکوں. لہذا بڑی ذلت اور عجز و نیاز کے ساتھ درخواست ہے اس ذات ذوالجلال کے دربار لا یزال لجپال کے اندر کہ وہ ذات بے عیب لا ریب محض اپنی ہی توفیق اور عنایت کے پیش نظر فرضاً علینا مرضیاً عندہ کہہ سکنے کی، سمجھا سکنے کی، پھر مجھے اور آپ کو تمام متکلمین، مخاطبین، مشافہین، سامعین، حضرات و خواتین کو عمل پیرا ہو سکنے کی توفیق عطا فرمائے. اس جلسہ یا اجلاس کا اصل مقصد جو بتلایا گیا ہے وہ ہے سیرت النبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا. چنانچہ مینو آخیا بھی انہاں لفظاں وچ گیا کہ سیرت النبی دے موضوع تے بیان ہونا چاہیے. میں تھوڑا جہا کچھ ڈگمگا بھی گیا، کچھ ڈاواں ڈول بھی ہویا. شاید انہاں ساتھیاں نو سیرت النبی دے الفاظ دی گہرائیاں تے نظر نہیں یا آمدنی میرے ذمے مضمون لگایا جا رہا ہے. بہرحال کھنگال دے بات
پتہ یہ چل رہا ہے کہ اس وقت تک اکثریت سیرت النبی دے الفاظ تو واقف ہے تے معنی دا پتہ الحمدللہ کوئی نہیں. اس واسطے جب تھوڑی جی چھان پھٹک کرنے دا موقع آندا ہے کہ سیرت النبی دا مطلب سمجھدے بھی ہو تو اس ویلے یہ جو کر کے تک دن جی اجمی عربیاں والا ویکھ دین. اس واسطے میں ابتدا کر دینا اللہ پاک دی توفیق دے نال. مگر تھوڑا جہا قدرے فرق بھی عرض کر دین دی سعادت نصیب ہو جائے کہ ایک ہے سیرت محمد رسول اللہ تو ایک ہے سورت محمد رسول اللہ. دو چیزاں سورت اور سیرت محمد کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا. جس طرح الفاظ تے عنوان وچ دو چیزاں نے اسی طرح مقصود تے معنون وچ بھی یہ دو چیزاں نے الگ تھلگ. البتہ سورت مقدم ہے تے سیرت اس دے بعد ہے. سیرت کدے اللہ دے پاک پیغمبر دی تیار نہیں ہو سکتی جب تک کہ پہلے سورت تیار نہ ہو جائے. سیرت نال محبت پیدا نہیں ہو سکتی جب تک کہ سورت محمد کریم نال محبت نہ لگ جائے. سیرت اللہ دے پاک پیغمبر دی کدے سمجھ نہیں آ سکتی جب تک کہ نشان سورت محمد رسول اللہ سمجھ وچ نہ آ جائے. سیرت ہر لحاظ نال مؤخر تے متاخر ہے. سورت ہر لحاظ نال پہلے اور مقدم ہے. اکثر لوگ بیان سورت دا کر دیں تے اعلان سیرت دا ہوندا ہے. اکثر لوگ بیان سیرت دا کر دیں تے سامعین سمجھن والے سورت دا بیان سمجھ دیں. حالانکہ سیرت سورت نہیں تے سورت سیرت نہیں. یہ الگ بات ہے کہ سیرت بغیر سورت دے نہ تیار ہو سکتی ہے نہ وجود میں آ سکتی ہے نہ مکمل ہو سکتی ہے. اس واسطے پہلے تو سمجھنے کی کوشش کرنی چاہیے ہے سورت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کہ سورت کیا چیز ہے. پھر سورت دا خلاصہ تے سیرت دا خلاصہ دو لفظوں دے اندر پیش کیتا جا سکتا ہے. سورت وچ اللہیت ہے, سیرت وچ للہیت ہے. جتھے بھی محمد رسول اللہ دی سورت دا نمبر آئے گا اتھے اللہ رب العزت دے کمالات دی نشاندہی ہوئے گی. پیغمبر دا کمال سورت وچ نہیں, پیغمبر دا کمال سیرت وچ ہے. پیغمبر دی سورت وچ اللہ دا کمال ہے, پیغمبر دی سیرت وچ خود پیغمبر دا کمال ہے. اس واسطے زمین و آسمان تو بھی زیادہ فرق ہے. اللہیت ہے تو اس وقت تک للہیت دا پتہ نہیں چل سکتا. اس لحاظ نال بھی ایک ہے اللہ دا خود معلوم ہونا, ایک ہے اللہ واسطے معلوم ہونا. واسطے بعد وچ ہوندن, معنون تے مقصود پہلے ہوندا ہے.
اللہ پاک نے محمد الرسول اللہ دی چاہے صورت بنائی ہے یا سیرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہے، صورت بھی امت دی ترقی دا سبب ہے، سیرت محمد الرسول اللہ دی امت دی ترقی دا سبب ہے۔ ایمان دے گوشے جس طرح صورت محمد الرسول اللہ نال مل دن، اسی طریقے نال سیرت محمد الرسول اللہ نال مل دن، مگر سیرت دا معنی صورت نہیں، صورت دا انداز سیرت نہیں۔ البتہ یہ بات مکمل ہے کہ سیرت بغیر صورت دے سمجھ نہیں آ سکتی، صورت محمد دے بیان نال اللہ پاک دی ذات سمجھ آندی ہے، سیرت محمد الرسول اللہ دے بیان نال اللہ پاک دی صفات سمجھ آ سکتی۔ اس اسلام نے ہمیشہ سورت نبویہ علیہا الف الف تسلیہ و تسلیم ہمیشہ نکھیڑ کے اللہ پاک دے پاک پیغمبر دی صورت تے سیرت نو اسلام اور شریعت نے پیش کیتا ہے، تاکہ امت دا کوئی چھوٹا یا بڑا فرد کسی مغالطے دا شکار ہو کے انج نہ ہوئے کہ اپنے طور دتے ہو دعویٰ کرے کہ مینوں عشق ہے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال، مگر نہ اس دے وجود تے صورت محمد دی کوئی جھلک ہوئے، نہ سیرت محمد الرسول اللہ دا کوئی نشان موجود ہوئے۔ اس نالو اللہ دے پاک پیغمبر نے اس واسطے اپنی صورت دا مقام الگ بیان فرمایا ہے، سیرت دا مقام الگ بیان فرمایا ہے۔ اللہ پاک نے جتھے صورت دا نقشہ کھچیا ہے وہ الگ ہے، جتھے سیرت دا معیار پیدا کیتا ہے وہ الگ ہے۔ سیرت امت رشک پیدا کر سکتی ہے تو پیغمبر دی سیرت وچ پیدا کر سکتی ہے، پیغمبر دی صورت وچ تو رشک جبریل بھی نہیں پیدا کر سکتا، بندہ کس طرح پیدا کر سکتا؟ اتنا تقدس ہے سورت محمد الرسول اللہ وچ، اتنا تقدس، اتنی پاکیزگی، اتنی تعلی، اتنی سربلندی، اتنا کمال اللہ پاک نے ایسا انداز رکھے ہے سورت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے جاں بازاں نو، اپنے صحابہ کرام نو، اپنی جماعت نو خطاب کر کے فرماندے من رآنی فی المنام فقد رآنی، جو شخص مینو نیند دی حالت وچ، خواب وچ جس شخص نو میری زیارت دا شرف نصیب ہویا، وہ یقین رکھے کسے دغ دغے، کسے شک و شبہ دا شکار نہ ہو جائے، وہ یقین رکھے کہ واقعی اس نے مینو ہی دیکھا ہے، میری زیارت اللہ پاک نے دے نصیب فرمائی ہے، کسے شبہ دا شکار نہ ہو جائے۔ من رآنی فی المنام فقد رآنی، من رآنی فی المنام فقد رأى الحق، حق سچ دا دیکھنا اس نو نصیب ہویا ہے۔ خواب وچ میں محمد دی زیارت جی اللہ پاک اس نے نصیبت کر دے، انج کدے بھی شک و شبہ دا شکار نہ ہوئے کہ پتہ نہیں کسی اور دی مینوں زیارت ہوئی ہوئے، اور کوئی ملیا ہوئے، کوئی پیر یا فقیر یا کوئی دشمن یا کوئی سجن تے رنگ روپ بدل کے آ گیا ہوئے، بھیس بدل کے آ گیا ہوئے، انج نہیں۔ من رآنی فی المنام، جس نو نیند دی حالت وچ، خواب دی حالت دے اندر میری زیارت دا شرف اللہ دے فضل و کرم دے نال، اللہ دی اپنی قدرت دے نال میری زیارت دا شرف نصیب ہو جاوے، مینوں دیکھ لے ستے ہویا، اللہ دکھا دے میری صورت تے انہوں شک وچ نہیں پینا چاہیے، یقین رکھے کہ اس نے مینوں دیکھا ہے، کہ کرے یقین رکھے۔ کیوں شک وچ پاون دی گنجائش تے اسے واسطے ہی ہونی ہے کہ اے او دے دل دے اندر دغدغہ پیدا ہو جائے، خدشہ پیدا ہو جائے
کہ ہو سکتا ہے کسے ہور دی شکل، کسے ہور دا روپ، کسے ہور دا بھیس شیطان بدل کے تے مینوں دکھا رہا ہوئے محمد دا نام لے کے، یہ شبہ ہی ہو سکتا ہے۔ حالانکہ ہر قسم دی شکل تے صورت ان شیطان بنن دی اللہ پاک نے اس نو قدرت تے طاقت دیتی، جہو جہا بھیس بدلے، جہو جہا قرول کھاوے، جہو جہا روپ بدلے، جہو جہا نام بدلے، جہو جہاں شکل مختلف بدلے، ہر شکل بدل سکتا ہے، مگر میں محمد کریم دی شکل و صورت دا اتنا تقدس، اتنی تعلی تے بلندی اللہ پاک نے بنائی ہے، شیطان چاہے پل ہی لگا لے، لا یتمثل بصورتی، میری شکل جیسی شکل بنا کے آن دی، روپ اختیار کرن دی، بھیس وہ اختیار کرن دی اللہ پاک نے شیطان نو طاقت تے قدرت بھی نہیں دیتی۔ ان الشیطان لا یتمثل بی، لا یتمثل بصورتی، کسی اور پیغمبر کا نام نہیں لیا، معلوم ہوتا ہے سورت دا اس قدر تقدس، سورت محمد رسول اللہ دا تحبب تے تودد، سورت محمد رسول اللہ دی حسونت، سورت محمد رسول اللہ دی حذاقت فطانت، سورت محمد رسول اللہ دی صباحت ملات، سورت محمد رسول اللہ دی امانت حضونت، سورت محمد رسول اللہ دا حسن تے جمال، سورت محمد رسول اللہ دی طہارت تے طہورت، سورت محمد رسول اللہ دی مہارت مہورت، سورت محمد رسول اللہ دی لطافت لطاقت، سورت محمد رسول اللہ دا کمال اس درجے تک پہنچیا ہوا ہے کہ اور کسی پیغمبر دا نام نامی اللہ دے پاک پیغمبر نہیں لیندے۔ ایک محمد کریم دی سورت دا تقدس ہے کہ شیطان پوری شوکت تے ٹلوی لگا لے کسی نو گمراہ کرن دی خاطر، بھندلاون دی خاطر، محمد رسول اللہ دی بناوٹی شکل بھی بنن دی طاقت تے قدرت نہیں رکھتا۔ سورت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسلیما کثیرا کثیرا بعدد کل ذرۃ بالف الف مرہ الی یوم ترۃ وحرہ، اتنی پاکیزگی اللہ پاک نے رکھی ہے تاکہ امت واسطے ہدایت دا جس پیغمبر دی سیرت میں سبب بننا ہے اس پیغمبر دی صورت دا ایک ایک حرہ، ایک ایک ٹکما، ایک ایک جوڑ، ایک ایک عضو، ایک ایک مرحلہ، ایک ایک بازو، ایک ایک رونگٹا، ایک ایک بال، ایک ایک حیات قضائی دی جھلک و دمک و چٹک، ایک ایک انداز صورت محمد رسول اللہ دا کائنات دے ہر چھوٹے بڑے انسان جس نے بھی سیرت پیغمبر کو لو مزے لینے کے لطف اندوز ہونا ہے اس شخص واسطے سورت محمد رسول اللہ اتنی صاف تے پاک ہو جائے کہ سورت پیغمبر دے طرفوں بھی کوئی دھوکھا تے جھانسا دے کے شیطان کسی قسم دی کوئی اغوا تے غوایت ضلالت تے گمراہی دا سبب نہ بن سکے انسان واسطے۔ سیرت یعنی یہ بعد وچ سورت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو ایسا تقدس دیتا، ایسا کمال دیتا، ایسا جمال دیتا، ایسا حال دیتا، ایسی اصابت دیتی، ایسا حسن دیتا، ایسی جھلک دیتی، ایسی چمک دیتی، ایسا مقام دیتا، ایسی قدامت دیتی، قدامت دیتی، ایسی انابت دیتی، ایسی صباحت ملاحت دیتی، ایسی شوکت وجاہت دیتی، ایسی حدت جدت دیتی، ایسی حسبت نسبت دیتی، ایسی عظمت حسبت دیتی، ایسی جلوت حسبت دیتی، ایسی صورت طہورت دیتی، ایسا کمال تے جمال دیتا ہے کہ ساری کائنات دیا شکلاں بھیس بدلن والا وہ بھی اپنے منہ تے پٹھے ہاتھ دے کے پیچھے تے ہٹ سکتا ہے مگر سورت محمد دے ذریعے کسی نو گمراہ نہیں کر سکتا۔ اگے جا کے پتا چلے گا کہ اتنا سورت کا اتنا تقدس کے کمال اللہ پاک نے کیوں بنایا محمد رسول اللہ دا، کیونکہ اس تقدس کے بغیر سیرت محمد رسول اللہ تیار بھی نہیں ہو سکتی۔ اس واسطے سورت دا مقدم ہونا ضروری ہے تاکہ اس کے نشان کے اتنے سیرت کے انداز دا تیار مکمل پورے کا پورا خاکہ ہوئے۔ اس واسطے سورت کو ایسا لا ریب تے بے عیب کر کے بنایا ہے تاکہ سیرت پیغمبر وچ کوئی داغ تے دھبا نظر نہ آ سکے۔
اسے واسطے صحابہ کرام جماعت محمد رسول اللہ دے پاک پیغمبر دی جماعت جان دے ہو نا جماعت جی کیڑی بس ہو گئی جماعت ساری زندگی پڑھتے رہے تھے الف زبر دے اب نہ دب ساری زندگی پڑھ کے صحابہ کرام نبی کریم دی جماعت 3 حصے ہے کنے آل رسول ازواج رسول اصحاب رسول کتنے بار کئی دفعہ سن بھی چکے ہو تو سچ جان دے جو آل رسول اصحاب رسول ازواج رسول بولو اترائے ملن تے جا کے بن دی جماعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. آل رسول اے رسول دا پیٹ ہے، ازواج رسول رسول دی سیج ہے، اصحاب رسول رسول دا سٹیج ہے. کنے نے کہ 3 ملدن تے تا جا کے بن دی جماعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. ان چاکو آل رسول اے ذریت رسول دی تے اصحاب رسول اے شوکت رسول دی تے ازواج رسول ازواج اس جماعت وچ تاثرات سورت محمد دے بھی دیکھو اور سیرت محمد الرسول اللہ دے بھی دیکھو. کوئی گوشہ پیغمبر کریم دی جماعت دا جدو بھی بولے گا بیک وقت سیرت محمد الرسول اللہ تے دی نظر ہوئے گی اس دی تے نال سورت محمد الرسول اللہ تے صرف اللہ رب العزت نے خود بھی بیان کیتا اسی طرح قرآن مقدس وچ سورت نو ہر حال وچ مقدم رکھیا ہے تاکہ سیرت دی دیوار اس دے اوتے خوب اچھی طرح مضبوطی نال ہو کے جچے تے پھب جائے. جے تھوڑی سورت دے اندر تقدس نہ ہوئے وہ تھوڑی سیرت دے اندر پاکیزگی اور تقدس کدے پیدا ہو سکتا نہیں. اللہ اللہ ہر وہ مقام جس مقام تے اللہ رب العزت دے کمالات دی نشاندہی ہوئے گی اتھے تعلق ہوگا سورت محمد الرسول اللہ دا. ہر وہ مقام جس مقام تے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے کردار دی جھلک پیدا ہوئے گی اتھے ہوئے گا کمال محمد الرسول اللہ. کمال الہی پہلے آندا ہے امداد کردا ہے تا کہ کمال رسول صلی اللہ تعالی علیہ وسلم اپنی سیرت دا مقام تیار کردا ہے. یہ کمال الہی نو تقدم حاصل نہ ہوئے کدے کمال رسول دنیا وچ مارے وجود تے آ سکدا ہی نہیں. اس واسطے جماعت دے کسے فرد کو پوچھن والا ہاں بھائی اللہ دے رسول محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے تیرا کیا خیال ہے بغیر جھجک دے بول پے لم یخلق الرحمن مثل محمد مثل رسول ہی تو نہیں مثل محمد ہی ہے. لم یخلق الرحمن مثل محمد لم یخلق ایک پستول سیدھا کیتا ہے میں سمجھا نشانہ پہ لانا نشتی لائی سیدھا میری آنکھ جا کے رکھے ہوئے لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق افلت شموس الاولین افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقاء لا تغرب. اللہ بولن والے کئی ایام جاہلیت کے شعراء اپنے اپنے محبوبہ واسطے بناون مگر رسول کریم دی جماعت دے افراد صحابہ کرام
جدو وارا آئے تو آخر جو کچھ آخیا گیا بکواس کیتا گیا ہے اس دا مصداق جھکتا ہے تو محمد الرسول اللہ ٹھاندا ہے، اور کوئی مصداق نہیں اس کا. لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق. لم یخلق اللہ دی قسم ہے ساڈے کولوں پہلے جتنا زمانہ گزریا ہے اس زمانے وچ بھی اج توڑی اس وقت تو پہلے جتنا وقت گزریا ہے ابد ازل کولوں لا کے اس وقت تک لم یخلق الرحمن مثل محمد ہر چیز دا سیمپل تے نمونہ تے جوڑ دا کوئی نہ کوئی اس جہا ضرور بنیا ہے، اللہ نے بنایا ہے، مگر محمد رسول اللہ جیسا اگر وجود کوئی نہیں آیا، نہیں کوئی آیا تو محمد رسول اللہ جیسا اللہ پاک نے کوئی نہیں بنایا. لم یخلق الرحمن مثل محمد. سورت محمد رسول اللہ دا ایسا تقدس ہے کہ ابو جہل گرچے رڑے میدان تے نکل کے انکار کردا ہے رسول کریم دا، مگر جدو اکیلا بیٹھا ہوئے تے آپ کہندا مار آئے تو بے آئے نہیں ہاتھین مثل محمد. مینوں بیت اللہ دے خدا دی قسم ہے انہاں گناہگار رکھی نے اے جڑیاں 72 تو یوتاں ٹپیاں ویندیاں انہاں اج توڑی محمد جیسا دیکھیا کوئی نہیں. ہمیشہ پہلے دن کو لوے وتیرا رہے ہے اندر خانے چ بیٹھ کے حق دی آواز سن کے حق دا ساز ہوئے، حق دی آواز ہوئے، حق دا ناز ہوئے، حق دی آواز ہوئے، حق دی نیاز ہوئے، اندر خانے چ بیٹھ کے من لیا جاندہ ہے. مگر جدو رڑے میدان چ نکلدا ہے اس وقت اندر دا روگی بندہ، اندر دا کوڑا بندہ، اندر دا رسیل بندہ اندر خانے وچ کے بیٹھ کے من لیا کردا ہے، مگر جدو میدان چ نکلدا ہے سینہ ٹھپ کے کہندا نہیں جی ایو جائے بتیرے ویکھے آدھے ایو جائے. ابراہیم خلیل اللہ، او ابراہیم جنہاں کو سکے بیٹے سکے باپ اپنے کو پوچھ دن جڑے کہندے اے ابا جی ہن تے اکیلے کھلے ہن تے اور سنن والا توجہ ہے نا، ہن تے اکیلے کھلے صرف 2-4 پڑے نال کرچے دین او جڑے گٹھڑیاں بن کے سراں تے چکن والے کچھا تے بغلا بھر کے ٹرن والے انہاں تو سوا اور کوئی نہیں. میں ہن کلیا کھڑے ہو کے پوچھدا پیا تواڈے کولوں ابا جی حل یسمعونکم. مسئلہ تو نہیں بیان کرنا اجے تو سورت چلنی ہے کہ سانو ایمان دی چسو جی نہیں آندی جی تھوڑی جی چوک مار نہ لگے. حل یسمعونکم او بابا اور تو کوئی خیر آدمی تھے کوئی نہیں، اکیلے کھلے یا تیرے نال کھلے مرید. اس واسطے میں سر پہ پوچھتا پیا اللہ پاک نو چھڈ کے اللہ روندا بھی نال کہندا انی قد جاءنی من العلم فتبعنی اہدک صراطا سویا. او میرا بابا میرے پاس اللہ والے علم جے تو میرے پیچھے ٹرے اہدک صراطا سویا میں تینوں صراط مستقیم تے ٹورن دے قابل بنا دے ساں. اہدک صراطا سویا او صراط مستقیم جڑا سب تو پہلے موقع تے اللہ پاک نے ہر انسان کولوں
اے وعدہ لیا ہے عبدونی ھذا صراط مستقیم. میرے پاس علم اللہ پاک دی طرف آیا ہے، میں تینوں صراط مستقیم دے تے چلن دے قابل بنا سکنا، رستہ دکھا سکنا، صراط مستقیم دے تے توڑن دا طریقہ میں تینوں دس سکنا. اس واسطے میرے پیچھے لگ میرا با لا تعبد شیطان، شیطان دے آکھے نہ لگ. تقریراں کردے کردے بالآخر پوچھ دن تے کہندے ابا جی ایک گل دسو ہل یسمعونکم. جنہ جنہ اللہ پاک نو چھڈ کے، جنہ اللہ دے پاک باز بندیاں نو، اللہ پاک دے مقرب دوستاں نو، اللہ پاک دیاں لاڈلیاں تے پیاریاں راج دلاریاں نو، اللہ پاک دے محبوب بندیاں نو ون کے سد دیو، سور دیو، پکار دیو. اللہ پاک جیندے جاگدے دے ہوندیاں جا کے انہاں کسے نو جا کے مزار تے بلاندے ہو، کسے دیاں مورتیاں بنا کے بلاندے ہو، کسے دی بیٹھک دی جگہ تے جا کے بلاندے ہو. میں پوچھنا بابا حل یسمعونکم، سنتے بھی ہم کے کوئی نہ. پتر جو سچی پوچھے تو کوئی نہ. سن دے جی میدان چ کھلاوندا تا وج گج کے آکھیا ساڈن تیری گھروں ٹر دے ودیاں تے پہلے ٹن ٹن شروع ہو جاندی. اکیلی جگہ پہ جگہ بھی پاپی بندہ تے گناہگار کیوں نہ ہوئے ضرور اعتراف کر بیٹھتا ہے. ابو جہل بھی کلیا بیٹھ کے کہتا ہے مارا ہے تو بے نہیں ہاتین مثل محمد. او میرا بھتیجا تجھے بیت اللہ دے سائے تلے بیٹھ کے میرے کو قسم چکاندا پیا تے پوچھدا پیا مینوں بیت اللہ دے اللہ دی قسم ہے یا تو پوچھیا جو محمد کیسا ہے. میری اکھاں نے تے اج تیری محمد دے نال دا ویکھیا وی کوئی، مگر جب میدان چ نکلدا ہے مریداں دی ٹنڈی پیچھے کھلوتی ہے کہ کی کہندا ہے اللہم ان کان ھذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء او ائتنا بعذاب أليم. اے اللہ پاک جے مینو پکے جو محمد تیرا حق ہے، مینو پکے محمد تیرا ان کان ھذا هو الحق التعلیق فی مانت. اے مینو تے پکے کہ محمد انہیں جھوٹ نہیں کہندا. میرا دل تے ضرور مندا ہے جے کر حق وی تاں میں منن واسطے تیار کہ کر امطر علینا حجارۃ من السماء، پتھرا دی بارش برسا کے میرا چورا تک کر دے تے منظور ہے، یا بہت سخت مینو کوترا دے عذاب دے کے مینو ذلیل تے خوار کر کے مار دے، میں اپنا سکیا ناس تے عذاب دے ذریعے کروا سکنا، پر محمد نو منن واسطے تیار میں قطن نہیں ہوندا. کیوں؟ اتنی آبادی میری کنڈ دے اتے ہے، اتنے لکھاں تے ہزاراں دی تعداد میری پشت پناہی وچ. جے میں اج چٹی داڑھی نال اس نوجوان دی من لواں تا ہر کوئی آکسی ہن تھوڑی دھوپ تے چٹی کیتی رکھی گئی کتھے رہیا پیا. اللہ اللہ دے پاک پیغمبر دی صورت دا تقدس اتنا اونچا ہے کہ صحابی بابا کے دہل اعلانیہ کہہ دن لم یخلق الرحمن مثل محمدی ابدا وحقق اللہ یخلق. اج
توڑی لوگو محمد رسول اللہ دی مثل محمد کریم جیسا اج توڑی اللہ پاک نے نہیں بنایا. حق کا بمانے قسم صحابی کہندا ہے مینوں خدا دی قسم ہے قیامت توڑی محمد جیسا کوئی پیدا نہیں ہو سکتا. اللہ اللہ. ایک ساتھی نے پڑھے یہ شعر, ساتھی نہ آخیے مولوی صاحب سے, ایک لم یخلق الرحمن مثل محمد ابدا وحقق اللہ یخلق. یہ تا میں دورا چھوڑا کہ نہیں تو صحیح حقے چ پیچھے نہ لگے رہے آئے. افلت شموس الاولین وشمسنا, افلت شموس الاولین وشمسنا ابدا علی افق البقاء لا تغرب دامت لدینا ففاقت کل معجزۃ من النبیین اذ جاءت ولم تدمی محکمات فما یبکین من شبہ لذی شکاک ولا یبغین من حکم. اللہ پاک دے پاک پیغمبر جتنے آئے, ہر اللہ دا پیغمبر سورج بن کے آیا, مگر افلت ہر پیغمبر دی نبوت دا سورج غروب ہو گیا. ابدن علی افق البقاء لا تغرب. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی نبوت دا جڑا سورج ابدن علی افق البقاء ہمیشہ دوپہر تے رہ گیا ہے. قیامت قائم ہو کے دنیا تو ختم ہو سکتی ہے مگر نبوت محمد کریم دا سورج کدے غروب ہون وچ نہیں آ سکتا. ان الرزیۃ لا رزیۃ مثلها سکدانو مثل محمد و محمد. او میاں مصیبتاں تے بڑیاں بڑیاں دیا رہ جادیاں پر ایدے نال دی مصیبت محمد کریم دی جماعت دے ہور کوئی نہیں آئی. چڑی ان الرزیۃ لا رزیۃ مثلها فقدان مثل محمد و محمد. مصیبت تے مصیبت کافر توڑ حملے مصیبتاں دے کیویں ہوئے. صحابی رسول کریم دا کہندا ہے فقدان مثل محمد و محمد. محمد کریم تیرے موت دا جام پی گئے ہن, فوت ہو گئے ہن, انتقال مبارک ہو گیا اللہ دے پاک پیغمبر محمد دا. تے تیرے کم از کم اس دا نمونہ تا کوئی دنیا چ موجود ہویا, سیمپل جوگا تے کوئی نہ کوئی ضرور اس دے نال دا ہویا. مگر ساڈے تے مصیبت تے مصیبت ہے فقدان مثل محمد و محمد. نہ محمد ملدا ہے تے نہ محمد جیسی کوئی شخصیت ملدی. اتنا تقدس کیوں بڑھایا سورت محمد رسول اللہ دا, تاکہ پتہ چل جائے کہ سیرت محمد کریم دا نقش تیار ہونا تو سورت محمد کریم تے ہونا. کیوں اللہ دے پاک پیغمبر دی سورت اللہ دا کمال ہے. جدا اللہ پاک دے کمالات دا پرتاؤ محمد رسول اللہ دی سورت تے جناب والا نو نظر آیا, اٹھائی اس کمالات دے مطابق سیرت نو رنگ لاونا شروع کرے سی تاکہ پتہ چل ونجے جی سورت دی لاج رکھیندی تے سیرت دے نال رکھیندی. سیرت دا نقش تیار کر سورت دی وجہ تو کریندا ہے. نال اے ہوندا ہے کہ اللہ پاک دے کمالات دا جدوں تک پتہ نہ ہوئے اس وقت تک پیغمبر دے کمال دا پتہ بھی نہیں چل سکتا. اسی واسطے اللہ پاک نے خود فرمایا ہے یا ایھا الناس ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین. او کائنات والو جے تانوں شک ہے
مکے والے شک سی نا، بعض شکی مزاج ہوندے نا، انہوں نے شک سے بھی یار پتہ نہیں یہ کوئی جماعت ہے اپنی جڑی رل مل کے تے کلی تے وٹ کے قرآن بنا لیندے نے، یا واقعی اللہ کی طرف ہے؟ اللہ دے پاک پیغمبر اجے بولے ہی نہیں تے خود اللہ پاک دھڑ کردا ہے اپنے محمد رسول اللہ دی، اے میرے پاک پیغمبر تو بولنا نہیں کیوں؟ تو میری گواہیاں دینیاں تو میں تیریاں صفائیاں دینیاں، اے سودا پک گیا تیرا میرا، زمین تے تو میری گواہیاں دے، عرش برین تو میں تیریاں صفائیاں نازل کردا جاؤں۔ اللہ دے پاک پیغمبر دے تصفیہ تے تزکیہ تے تنقیہ دے بارے تے اللہ فرماندے ان کنتم فی ریب، او مکے والو، او مکے دے چودھریو، او سردارو، ہر کہیں دی بات تساں سچ من لیندے ہو، مگر شک پائے گیا تانوں تے میرے محمد رسول اللہ دی بات وچ، پیر دی بات بھی تسلیم کر لیندے ہو، اپنے مولوی دی بھی کر لیندے ہو، اپنے بڑے بڑے ٹھاکراں دی بھی، گروؤں دی بھی، پرنتھاں دی بھی کر لیندے ہو، سارے دی کر لیندے ہو، حتیٰ کہ ایڈا اعتبار تانوں آندا ہے ایڈا کہ ایک کوا جو بول پوے اس سے تے بھی یقین کر لیندے ہو، کر دیو کہ نہیں؟ تسا تو کر نہیں سکتا، کہاں زیادہ بولے نا تو آدمی یار یہ بے ایمان اج بڑی کروڑیاں پہ کرے گا، رفا نہیں معلوم ہوتا آج کوئی نہ کوئی رفڑ یہ نا کسی اللہ دے پاک باز بندے تے بزرگ دی قبر وچوں کدے کوئی جن یا شتونگڑا آواز چکدے اسے تے بھی یقین کر لیندے ہو کہ بابا کرما والا بولدا تے نہیں منیا تو تسا نہیں منیا، اس نو نہیں منیا جن دی زبان تے میں اللہ نو اعتبار نہیں سمجھ آئی، جے تسا نہیں منیا تے اس نو نہیں منیا جنوں میں اللہ نے بھی من لے، میں آپ آخیا میں یوتی رسولا فقد اطاع اللہ، او لوگو براہ راست میری گلاں تے تسی نہیں سن سکدے، او چلو میاں بدی چھٹی دین دی شریعت دی میں اپنے محمد دے سر تے سٹ دینا، میں یوتی رسولا میرے محمد دیاں گلاں تسی منی آؤ، فقد اطاع اللہ، انہیں سمجھو اساں اللہ دی منشا پوری کر لئیے، میری منشا او پیراں دے پیچھے لگو، مولویاں دے پیچھے لگو، غوثاں کتب ابدالاں دے پیچھے لگو، بلکہ نہیں 1,24,000 پیغمبر دے پیچھے لگ جاؤ، میں اللہ دی منشا نہیں پوری ہوندی جو تیری تصدیق میرا محمد کریم تو نہ کر دے، میں جو تیرے رسولا فقد اطاع اللہ، او میاں ساری 14 طبق دی کائنات دے پیچھے چل جاؤ، میری منشا کدے نہیں پوری ہوندی، میری غرض تے میری منشا میرا مطلب میں تاں راضی ہونا ہے جو میں جو تیرے رسول معلوم ہوندا ہے 14 طبق دی کائنات دے جتنے کمال ہیں او اکیلے محمد کریم دے وجود وچ موجود ہیں، محمد کریم دے آنکھیں جڑا لگ گیا ہے، محمد کریم دے نقش قدم تے جڑا چل گیا ہے، اللہ فرماندا ہے انہیں سمجھے کہ میں اپنے مالک دی منشا پوری کر لی ہے۔ او منن تے آؤ تے حوانا دیا من لیندے ہو، تے جے نہ منن تے آؤ اس دیا بھی نہیں مندے جنہ دیا اللہ بھی من لیندا، جس نو اللہ بھی سچا آکھے، جدیاں صفائیاں، جدیاں منجائیاں، جس دیاں گواہیاں، جس دے تصفیے، جس دی شہادت تے گواہی اللہ پاک آپ چا دیندا ہے، اس دیاں تساں کوئی نہیں مندے، جے منن تے آ گئے ہو تاں انہاں دیاں من لیندے ہو جی چٹی داڑھی والے بزرگ نے، او جی فلانا ہے،
او جی فلانا اللہ فرماندا ہے الانے فلانے جڑے بھی ہوویں میں تے کسے دا دشمن نہیں پیراں دی منو تے بھی پیراں دا میں دشمن نہیں میں آپ بنائے مولوی دی منو تے بھی میں دشمن نہیں میں آپ بنائے امام دی منو تے بھی دشمن نہیں میں آپ بنائے صحابی دی منو تے بھی دشمن نہیں میں آپ بنائے میں آپ بنائی یہ ساری کائنات اے منن نہ منن دی گل نہیں اے تا منشا پوری ہون دی گل ہے 14 طبق دی کائنات دی من لو بالکل ٹھیک ہے مگر اج نہ سمجھیو کہ اساں اللہ دی منشا پوری کیتی میری منشا تا پوری ہونی ہے جے میں جو تیرے رسول میرے محمد دے نقش قدم تے چلو گے تے تا میری منشا پوری ہے اللہ اللہ او جاگدے پہ ہو کہ ستے پہ ہو او مکے والے تسا ہر دی بات من لیندے ہو جے کچھ پیندا تے آ کے ایک ملنگ جیا للڑو جیا ننگ تھڑنگ جیا آ کے پیندا ہے بادشاہ تانوں پتہ کوئی نہیں ساڈیاں لیکھاں دے وچ اسا جے انج کھوچا چماریے تے انج ہو جاندا ہے جے انج چماریے تے انج ہو جاندا ہے تسا لوٹ کلوٹا ہو کہ پیچھے دور پیندے ہو اے نہیں سمجھ دے کہ جڑا سارا کچھ آپ نے دھڑونجا ننگا تھڑنگا پھردا ہے جنوں اپنی پاکی پلیتی دا پتہ نہیں تہاڈیاں کھوٹیاں قسمتاں نو کھرا کتھوں کر سکدے ہے پتہ ہے جے کوئی آ کے آکھے چا حضرت صاحب ہوری تے اتو تو موت آئی ہے وچوں سارا کچھ تو بھاویں میرا محمد پڑھے بھی پیا انتدو لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر اللہ دا پاک پیغمبر وج گج کے پڑھدا ہے پورا ٹلا کے پڑھدا ہے تے یہ کچھ نہیں ادا کردا ہے والا کا خلقنا فوقکم سبع طرائق وما كنا عن الخلق غافلین اللہ پاک فرماندا ہے جس طرح زمین میں پیدا کیتی ہے انہیں طرح تواڈے سر دے اوتے بھی 7 طبقے بنا دیتے 7 رستے تے 7 پھٹے لگا دیتے آسماناں نو طبق وار تا بتا پیدا کیتا ہے بھاویں تلوی مخلوق ہوئے بھاویں اتو دی مخلوق ہوئے اللہ فرماندا ہے ما كنا عن الخلق غافلین میں اپنی مخلوق دے کسے ایک ذرے کولوں ایک لحظے وچ بھی بے خبر کدے نہیں رہا او کائنات والو اللہ میرے دا تا کمال ہے ایک لحظہ بھی اپنی مخلوق کولوں بے خبر نہیں ہوندا تے جنہاں نو تساں سور پکار رہے ہو او تے آپ قسماں چا کے آکھن کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافلین اللہ پاک سانو تیری ذات دی قسم ہے اے تے کہندے ہیں کہ ساڈیاں ساریاں جان دے پے ساڈی تو گواہی چ دے اساں تیریاں قسماں کھا کے کہنے ہاں سانو ٹٹ پوے مار پوے جھوٹی قسم دی سانو تیری ذات دی قسم ہے تیری مار پوے جے کوڑ بولیے تاں خالق نے ایک لحظہ بھی کوئی پردے دی اوٹ اگے نہیں آندی تو مخلوق جنہاں نو تساں سد رہے ہو انہاں نو ایک لحظے دا پتا بھی نہیں لگ سکدا اللہ پاک فرماندا ہے جے منن تے آ جاؤ ملوانیاں دی من لینیاں علامیاں دی من لینیاں شہیداں دی من لینیاں پیراں دی من لینیاں او کملے ساری دنیا دے مولویاں تے پیراں ساری کائنات دے کتباں تے غوثاں اتھاراں ساری کائنات دے ولیاں نو گول گھٹاں تے قربان کرا محمد کریم دی نالین مقدس دی لوگ تو وہ سارے تو پیچھا ہٹائے جا سکتے پر میں محمد دی زبان نو تے آپ کدے پیچھے نہیں ہٹایا تسی کون ہوندے ہو ہٹان والے اور تسی جو کہندے ہو میں صورت نہیں جو بیان کر رہا جو صورت توجہ ہے نا خیال کریے سیرت دے بادشاہ چکاٹے نکل جاندے بندیاں دے اجے تھوڑی تو بکاٹے ہی نہیں نکلے اجے تو صرف صورت ہی چل رہی ہے اللہ پاک فرماتے یا ایھا الناس ان
كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين وإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. اے لوگو، یہ تہاڈا خیال ہے جو محمد سچا نہیں، جڑا دوتے اسا نازل کیتا ہے اس نازل کیتی ہوئی دے اندر تانوں شک ہے. جداں اس دے اوتے شک ہے تے محمد کریم دے رسول ہون وچ شک ہے. تانوں دوواں چیزاں وچ شک پے گیا ہے. آؤ میں تہاڈا وٹ کٹ دیاں تاکہ اے اٹھاڑی تہاڈا ساڈے سر تے نہ رہ ونجے. میرے محمد تا اپنی صفائیاں دینیاں کوئی نہیں. میں محمد دیاں صفائیاں دا ٹھیکہ آپ چکیا ہویا ہے. کوئی پلوٹا کڈے تا وی جواب میں آپ دینا ہے. کوئی بکواس کرے تا وی جواب دے مقابلے دے اندر ما یناسب بشانی میں آپ دینا ہے. جے کر کوئی پتھر مارے تانی جواب میں آپ دینا ہے. میرا محمد تے رات دن میریاں وچ لگا ہویا ہے جے میں اس دیاں صفائیاں وچ موجود ہاں. اے میرے پاک پیغمبر تو چپ کر کے رہ جا. صورت میں تیری صفا کرنی ہے تے سیرت تو اپنی بیان کرنی. ریب اللہ دین کہندا ہے. دین محمد کریم جدو اعلان کرے گا دین وچ شک مٹائے گا. یا ایھا الناس ان کنتم فی شک من دینی. اللہ دی پوزیشن وچ جے کر کوئی فرق آویں لگے محمد برداشت نہیں کردا. جے محمد دی پوزیشن تے اتھارٹی وچ فرق آویں لگے تا اللہ برداشت نہیں کر. اللہ پاک فرماندے جے تانوں شک مما نزلنا علی عبدنا تساں بہت اٹھائے نا اپنی طرفوں. میں 650 سال تری چپ رہا تے میں ایک محمد اٹھایا تے تہاڈیاں آندراں قربان کھاویں لگ گئی. اسی 650 سال تہاڈیاں نو پچایا ہے. اب دینا تے میرا ایک جس نو میں چنیا ہے تہاڈے کول او بھی برداشت نہیں ہو سکیا. اچھا چلو انہاں دی نبوت وچ بھی شک ہے, انہاں دے تے نازل شدہ کتاب وچ بھی شک ہے. اے دا مطلب یہ ہے کہ تساں سورت پاک پیغمبر محمد رسول اللہ دی صورت تے کردار تے رفتار جڑا نبوت دے دعوے تو پہلے اس دا مطالعہ اچھی طرح نہیں کیتا, ورنہ تو تانوں چہرے ویکھن نال او وی لوگ جڑے 3,000 میل دے فاصلے تو آندے انہاں نوں آکھیا جاندا ہے جو محمد جادوگر یا کذاب یا جھوٹا ہی نہ جا. او آندے تے کہندے یار ایک واری تے ضرور دیکھن دیو. چلو جے کر جادوگر ہویا, چلو جے کر او میاں کوئی سحر بازی کرن والا ہویا تے میں واپس مڑ جاواں گا. 3,000 میل تو دھکے تھبے کھا کے آیا ہے. جدوں اس نو ہٹکن والے بھی منع کریں دے ہوڑن والے بھی ہوڑ دے, او میاں بالکل ہٹاندے رہے, مگر چیر چیر کے بندیاں نو وچوں ہاتھاں تے آندا ہے. اللہ دے پاک پیغمبر جڑے ویلے بیٹھے دیکھدا ہے کھریاں چک کے کہندا ہے ممن کم نبی مرسل. او لوگو تواڈے وچ کہڑا ہے جڑا نبوت دا دعویٰ کرن والا ہے تے جڑا جادوگر مشہور او کہندے ہاذا رجل ابیض. او بندہ خدا اے او بندہ بیٹھا ہی جڑا سورج نالوں وی چٹا معلوم تے ہوندا ہی, چودھری دے چن نالوں وی دکھ نالوں وی سفید یا متقی ہن جڑا تکیہ لگا کے بیٹھا ہے اپنی کھریاں چاہ کے ایڑیاں چاہ کے اپنے پبا تے پیراں دے باہر ہو کے دیکھدا ہے, دیکھ کے کہندا ہے کہ اللہ ایسا بے وجہ کذاب کوڑیاں دے چہرے انج نہیں ہوں. اللہ او سورت محمد کریم دا جے اچھی طرح کوئی مطالعہ چا کرے تے کدے
دی سیرت محمد کریم دا دشمن نہیں بن سکتا. یہو جہا تقدس کیتا ہے, یہو جہا تحبب رکھا ہے, یہو جہا تہجد رکھا ہے, یہو جہا تحقق رکھا ہے, یہو جہا تحقق رکھا ہے, یہو جہی تجلی رکھی ہے, یہو جہی تسلی سورت محمد رسول اللہ تے جے دیانت امانت نال کوئی دیکھے وہ سورت محمد کریم دی ویکھن نال جدو اللہ دے کمال تے یقین آندا ہے تا محمد کریم دا کردار بھی منن تے مجبور ہو جاندا ہے. اللہ اللہ. ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ. اور کائنات والو دو چیزاں وچ تانوں شک ہے. پہلے شک میرے محمد کریم دے نبی ہون وچ پیا, پھر جڑی کتاب دا دعویٰ کر رہا ہے اس کتاب دے نازل من اللہ ہون وچ شک پیا. ہن ان کرو فاتوا بسورۃ. یہ جڑا قرآن میرا محمد رسول اللہ پڑھ رہا ہے جیو جیاں سورتاں اس قرآن دیاں ہیں ایو جیاں سورتاں وچوں ایک سورت ایو جئی اس جیسی لے آؤ. تے جدو سورت لے آؤ گے قرآن پاک دی تے پڑھے گا کون؟ پڑھن والا ہی من مثل ہی جیو جیا میں پرولا چنیا ہے یہو جہا تلاش کر کے لایا ہو. من دوسرے مقام تے من نہیں لیا اللہ پاک نے, اتنے من لیا زمیر نے کل واحد لا سناتی تشکیل. اللہ پاک فرماندا ہے چلو دو سورتوں دا مقابلہ ہو گیا, میرے محمد دے نال دی سورت والا بھی لایا, میرے قرآن دی سورت والا بھی لایا. دو سورتاں تلاش کرو, ایک اتوں دی ایک تلو دی. جی جوان نو میں زمین تو چنیا ہے تے قرآن نو میں عرش برین تو چنیا ہے, اسی طرح تساں بھی دو لایا. جی میرا پڑھائی کرنے والا محمد ان طرح کسی کو پڑھیا بھی نہ ہوئے, کوئی ادا استاد بھی نہ ہوئے, ان امی تے ان پڑھ ہوئے, مگر کتاب اللہ پڑھدا پیا ہے محمد رسول اللہ. تسا قرآن پاک دے نال دی سورت بھی لے آؤ تے محمد جوان دے نال دی سورت بھی. جی لے آ کے کامیاب ہو گئے تب بچ جاؤ گے لکڑ پولے تو کیا ہو جائے گا, پھر بچ جاؤ گے کیونکہ دعویٰ تہاڈا سچا ہو جائے گا. تے جے کر قرآن دے نال دی صورت نہ ملی, محمد جوان دے نال دی صورت نہ ملی, جوان جہا جوان ہی نہ ملیا تے قرآن جیسا قرآن بھی, تے پھر چنگی گل ہے کوڑے روان نالو چپ چنگی ہے. پھر من لو جو محمد انسان بھی ہے تے رسول بھی. محمد انسان بھی ہے محمد کریم, بشر بھی ہے محمد کریم تے رسول بھی. من لو تے جے کر قرآن دے نال دا قرآن میرے جوان دے نال دا جوان اے بھی نہ لے آؤ تے محمد نو انسان رسول بھی نہ منو تے پھر فتقوا النار التی وقودها الناس والحجارہ. جے پھر جہنم وچ نہ تن گیا تو پھر محمد دا رب میں بھی کوئی نہیں. پھر خامخواہ تانوں اے تہاڈی سزا ہونی. پھر جیندا پیر مرشد گنڈا تے کھلا ہوئے وہی مل کے رانا ہے. من لو لوکو جی قرآن دے نال دی صورت کوئی نہیں, ان میرے محمد جوان دے نال دی صورت ہوئی. جی قرآن دے مثال کتاب ہے, لاجواب کتاب ہے, ان محمد جوان بھی لاجواب جوان ہے. اس خطاب دے نال دا خطاب کوئی نہیں, کتاب دے نال دی کتاب کوئی نہیں. او میاں قرآن محمد ہے, محمد قرآن ہے. فرق یہ کچھ قرآن علم دا نام ہے تے محمد جوان عمل دا نام ہے. علم عمل دے بغیر نہیں ڈھکدا تے عمل علم دے بغیر نہیں تھاندا. محمد قرآن دے بغیر نہیں چھکدا تے قرآن محمد دے بغیر نہیں پھبدا. یا ایھا الناس ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ وادعوا شہداءکم من دون اللہ ان کنتم صادقین.
پاک نے اس واسطے فرمایا ہے سیرت کلو صورت مقدم ہوندی محمد کریم دی صورت دی چمک تے دمک محمد کریم دی صورت دا مقام تے تقدس صورت محمد دی پاکیزگی صورت محمد دی پاک دامنی صورت محمد کریم دی طہارت صورت محمد کریم دی صباحت تے ملاحت صورت محمد کریم دی عطوفت تے انوست صورت محمد کریم دی رافت تے شفقت صورت محمد کریم دی عظمت تے شوکت صورت محمد کریم دا دبدبا تے دمدما اللہ دے پاک پیغمبر دی صورت دا جو بھی مقام ہے اللہ پاک دے کمالات دی علامت چوے کلامت ہے جدو پیغمبر دی صورت اللہ دا کمال بنیا ہن اس کمال دی ریس کر کے پیغمبر اپنی سیرت دا بوٹا تیار کرے اللہ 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 پاک دا پاک پیغمبر فرماندے نے او لوگو چونکہ ان الامر توجہ ہے جاگتے بیٹھے ہو ہاتھ کھڑا کرو جڑے سو گئے ہو باہر نہیں ہو جاؤ گے ٹھیک ہے انشاءاللہ کسی دو چار پھیرے یہ طرح ضیاء اللہ شاہ صاحب پہلے سٹاکا لا کے تو میں تھوڑا جا چکا کیتا نا بالکل ٹھیک ہو جاؤ گے بڈھے رہے چار پھر پھڑکنا نہیں تھی ہوں تو پچھلے 100 تو نہیں گئے جڑے سے بیٹھے نے ماشاء اللہ آ جی گا تو پوچھنے کی ضرورت سب سے پڑتی ہے کہ اج کل تو مرغے بھی جواب دے رہے جدو بندہ شرک کرے نا شرک جدو بندہ کرے نا اللہ پاک اقل اتوں لا کے تلوی کیاڑی توڑی ساریاں آندرا چھک لینا اقل دی بندہ ایڈا الو دا چرخا بنتا ہے اللہ پاک شرک تو محفوظ رکھے شرک آندا تا ہے جدو بندہ پیغمبر دی صورت نو نہ مننے یا سیرت نو نہ مننے صحیح مان جڑا پیغمبر دی صورت دا دشمن ہے مشرک ہو کے مردا ہے صورت دی حقیقت جان والا کدے شرک دی دلدل چ پھس اونوں پتہ ہوندا ہے سارا شاہکار کہندا ہے پیغمبر دا اپنا یہ کمال نہیں صورت وچ پیغمبر اللہ اللہ پیغمبر دا کمال اتھوں شروع ہوندا ہے جتھوں سیرت پیغمبر دی شروع ہوندی ہے اللہ پاک دے اللہ اللہ جس وقت بندے دا ہوش تے مت ماری جائے نا اللہ اللہ اس ویلے پتہ ہے کی کہندا ہے موت دا نام سن کے تو وتلا ہو جاتا ہے نہیں اس برداشت کرتا جی کوئی بندہ موت دی کوئی گل اللہ دے رسول دی سیرت دا کمال ویکھیا موت دی یاد تو بغیر ایک دن نہیں گزار سکتا اللہ دا پیغمبر مگر پیغمبر دی سیرت تے صورت دا دشمن مشرک موت دا نام سنے تو وتلا ہو جاتا ہے نبی علیہ السلام پوچھ رہے سن ابو بکر صدیق رضی اللہ کنا موت نو یاد کردا ہونا ہے وہ عرض کر رہے سن یا رسول اللہ صبح دی نماز پڑھ لینے ہاں تو پھر دھڑکے شروع ہو جاندے نے پتہ نہیں موت سانو زور دی پیشی دی نماز بھی پڑھن دیندی ہے کہ نہیں اے عمر او میری کھبی اکھ عمر لسان من اللہ خدا دی جے عمر نبی علیہ السلام اکثر فرماندے ہیں تو کو خدا دی زبان نال بولنا ہے تو زمین تے بولنا ہے تو اتوں قرآن نازل ہو جاتا ہے چوتھی مقام ایسے ہیں نا چوتھی مقام جتھے حضرت عمر زمین تے بولے ہے قرآن اللہ نے عرش برین تو نازل کر دیتا اللہ تو کتنا اچھا جی زہر دی نماز پڑھ لواں تے پھر دھڑکے شروع ہو جاندے نے پتہ نہیں دیگر دی نماز پڑھن دیندی ہے موت کے نہیں سارے صحابے دس دے آئے ویکھیا پرت کے تے نبی علیہ السلام دی داڑھی مبارک چوندی پئی ہنجواں نال آنسواں نال اتھروں آ گئے تے بارش طرح وہ رہے سارے اللہ دے پاک پیغمبر فرماندے ما ذکرتموھا حق ذکرھا یار موت نو یاد تے بڑا کیتا نے پر جویں حق سی موت دے یاد کرن دا انج تساں میں تے جدوں سجے پاسے السلام علیکم ورحمۃ اللہ آکھاں نماز وچ مینوں خطرہ پیدا ہو جاندا ہے پتہ نہیں موت کھبے پاسے بھی سلام دین دیندی ہے کہ اللہ دا پیغمبر موت دی یاد تو سوا اللہ اللہ اسناد جید محدث رزین نے نقل کیتا نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے آ رہے ہیں جنگل دا موقع ہے
جدو قضائے حاجت بشری تو فارغ ہوئے جلدی جلدی زمین تے ہاتھ مار کے اللہ دے پاک سچے سچے در یکتا انمول جوہر بدر برج حلتا و گوہر انما محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے زمین تے ہاتھ مار کے تیمم کرن دا ارادہ کیتا. کیوں؟ نبی علیہ السلام طہارت کو ہمیشہ پسند فرماندے سن. اما ایسا صدیقہ فرمائی کان رسول اللہ یذکر اللہ فی کل احیان، میں اپنے سنبھالے چ ایک سانس بھی محمد کریم دا اللہ دے ذکر تو خالی نہیں ویکھیا. اس واسطے پسند کردے سن کہ ہمیشہ میں طہور تے ہوا پاکیزگی تے جلدی ہاتھ مار کے تے وضو بناون لگے تیمم. صحابی کہندا یا رسول اللہ الماء قریب بین یدیک، پانی تے اگوں نیڑے. نبی پاک فرماتے ما یدرینی لالی لا ابلغ ہو، او یار میرا مینوں کیا پتہ موت اتھے تڑی پہنچن دے کہ نہ پہنچن دے. انہاں دی تصویراں دی موے آ کے کھلور آندے تے اللہ دے نبی دے فرماندا ہے مینوں وضو کرن دی مہلت بھی نہ دے موت تے میں اس نوں آکھن جوگا تے کچھ بھی نہیں. خیر تو سج ہوا نور بھرے نور بھریاں دے شہر ہویا نہیں اس واسطے چلو چھڈ ہی دینے ایک گھر تے ڈین ہی چھڈ دیندی. توجہ ہے. بہرحال سورت محمد کریم نو یاد رکھ لو، سیرت پیغمبر کریم دا ایک ٹانکا اپنے سینے چ لگا لو. جب تک سورت محمد نال محبت نہیں ہوئے گی کدے سیرت محمد دا نقش نہیں دل چ بن سکتا. ہاں کمال انسان کا کمال، انسان کی انسانیت کا کمال وہ سورت محمد وچ نہیں، وہ سیرت محمد وچ. کیوں؟ محمد دی صورت تو اللہ دا کمال ہے. اللہ دے کمال دی ریس کوئی کر نہیں سکتا. جو کوئی کرے بھی صحیح تو کدے جہنم کے بہشت وچ کدے وڑ نہیں سکتا. ویکھا نے کدے ربیع الاول دے موقع تے آندا پیا ہے پھٹو ہورن اگلے بنا کے رسول پاک تے بھائی نے ڈاچی تھے ہیں تو کیا دن میں صدقے یا رسول اللہ تیری صورت لسانی تھے تو نک ہی کترے ہویا مچھے چ دم پیا ہویا ہے گندا ماریا کار دا نہ اندر دا نہ باہر دا. کہ محمد کریم دا وجود وہ ہے جس تے چیلنج اللہ پاک دیتا ہے. 14 طبق دی کان علم تفعلوا ولن تفعلوا، وہ سارے 14 طبق کھنگال لو ہر شاید نمونہ مل جائے گا میرے محمد دے نال دا جوان نہیں ملے گا. مثال شدیاں بنا کے ویچن والے قسموں قسم دیا شریریاں قسموں قسم دیا ٹانگریاں ریوڑیاں تلوگڑیاں کھیرڑیاں کھا کھا کے جس دن قیامت دے اللہ پاک یہ ایک سوال ہی اٹھایا کہ میں تے اعلان کیتا سی قرآن وچ کہ میں اپنے محمد دے نال دا کوئی بنایا ہی تے تینوں فتوڑی کی لب گئے. یہ کوئی جواب ہے؟ سب تو پہلے تقدس دل چ رکھو سنت محمد رسول اللہ دا کہ واقعی آدمی ہے پر بے نظیر. آدمی ہے بولو آدمی ہے بے نظیر ہے نا بے نظیر. پہلے تو وہی آخی رکھنا ہے آدمی ہے بے نظیر آدمی ہے بے نظیر. پیچھے اگوں آ کے چپ کر کے کھلوندا ابلیس کہندا ہے پلیت دیا پترا ایک ہی کیتا ہی تینوں کھواندا ہی رہنا پواندہ ہی رہنا اس واسطے تینوں پالدا سانبدا رہ گیا تو پھر بھی آدمی بیٹھا کرنا ہے. وہ کہتے اللہ ہی جانے کون بچارے اللہ ہی جانے. ہسن کی گل ہے کہ رون کی گل ہے؟ ہاں قرآن کے لفظ کا نقشہ کھچ کے آخر آدمی ہے واقعی ہے بے نظیر کے نہیں. یہ قرآن کی مثال اتنے کوئی نہیں تو محمد جوان کی مثال تھلے کوئی نہیں. صورت ایسی لاسانی مگر کتنے پاپڑ ویلے نے اس جھوٹے عاشق نے عقل سلب ہو جاتا ہے نا جب شرک تے بندہ اتر آئے اس لیے رسول دے عاشق نو کہندے نے وہابی ہے تے جڑے ہوے نا سرے دے او لچے لفنگے کی کہندے عاشق رسول دا جا رہا ہے. بندے دی مت پٹھی ہو جاندی ہے. دھوپ نو چھاں تے چھاں نو ویکھ لو مٹی ننگے ہمیشہ دھوپ تے بیٹھے ہوندے ہیں بیٹھے ہوندے کہ نہیں. اسی تسی ہوکدے پھردے ہونے حال ہو کہ نہیں درخت ملے اے روکی مست بیٹھے زمین جنبد نہ جنبد گل محمد دھوپ نو چھاں تے چھاں نو مردے نو جیندا تے جیندے نو یود احدهم لو یعمر الف سنہ. ان میں سے ہر ایک مشرک اپنی جگہ پہ بیٹھ کے کہتا ہے کاش کہ میں 1000 سال زندہ رہتا. کیوں؟ انہوں پتا کہ مرن کے بعد تو سوا لٹریشن دے اور ہونا کچھ نہیں.
چلو جیندا رہیے تو کچھ یارویاں کچھ پلیٹاں کچھ پراٹاں کوئی سڑکاں کوئی کنڈے کوئی چمبے کوئی رویلے کوئی بکیلے کوئی سنگ کوئی میلے سارا کچھ ریلے شیلے کر لویے کیوں مرن دے بعد تھلے اگلے چٹی بھی روپت کے کٹ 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 کے ہاں کی آخنا ہے زک زک کی آخنا ہے زک زک چک ہون غسلین لیا پو پیپ لیا جہاں زخم دھوتے جاندے سن وہ زخم دا پانی جہاں پیپ تے خون پلٹو دیا واچھا چ اللہ اللہ لیاؤ کہ اتو اللہ پاک رکھنا شک بڑے مزے نال غیر اللہ دے نام دیا چیزاں کھاندا سے ہن چکھنا اتنے پتہ لگے انتلیاں تیریاں ٹوٹے ٹوٹے ہو کے باہر نکل کے آنیاں بدل نہ جلودن غیر جلود ایک چمڑا سڑ جائے گا تے اللہ پاک دوسرا بڑھا دے گا یہ سڑدا ہی رہے لا یموت فیھا ولا یحیا اور مزے چکھ اللہ دے پاک پیغمبر دی سیرت تے صورت دے خلاف کرنے والے 14 تبک نو قربان کر دیا محمد کریم دی سیرت تے صورت تو جس نے دل وچ صورت محمد دی محبت نہیں سیرت محمد دا کردار تے لطافت نہیں اللہ فرماندا ہے پھر او دے واسطے سوا جہنم دے میرے کول نہیں اور کوئی سامان کوئی ہر چیز نو چھڈ دیو مگر پیغمبر دی صورت تے سیرت نو چھڈن دی گنجائش بولو ہاں جی اللہ دے پاک پیغمبر فرماندے او لوگو الحمدللہ آخو سارے دے سارے کمالات ایک کئی دن بول دیا ہوں سورت تو پلٹا کھا کے سیرت بنتی پئی کائنات والوں میری صورت میرا اے تلطف تے جڑا تصدق تے تقدس ہے صورت دا تے وجود دا نبوت اعلان تو پہلے میری توڑے کردارے بیٹھنا ہے اٹھنا ہے میرا آنا ہے میرے آزادی حیات قضائی ہے میرے وجود دا او تسلیت تعدیل تے بناوٹ جس انداز نال اللہ پاک نے مینوں بنایا ہے یہ بھی اللہ دے کمالاں وچوں ایک کمال ہے اللہ دی تخلیق دا میرا وجود بھی شاہکار ہے تے بس قانون ہے الحمدللہ ایک کمال نہیں جو بھی کمال کائنات دے اندر ہے وہ سارا کہندا ہے سارا یہ مالک ہے کوئی نہیں پڑھ کے میرے سر کیوں نہیں مار دینا الحمدللہ سارے کمال بولو آنکھوں سارے ان الامر کلہ للہ ہر چیز دی مہار ہر چیز دا اختیار 14 طبق دے ذرہ ذرہ کائنات دی زمام اختیار تے اس دے نتیجے ان الامر کلہ للہ کمال سارے اللہ دے تے نتیجے تے مقام تے امور سب دا متولی تے متصرف بھی کون ہے ان الحکم الا للہ فیصلے بھی کہندے آکھے چل کہیں دی کھوٹی قسمت بنائے تے کہیں دی کھڑی قسمت بنائے کہیں دی تباہی کر دے کہیں دی آبادی کر دے کہیں دی بربادی کر دے او لوگو میں محمد اعلان پیا کریں دا میری صورت بھی کہ تمام کائنات دا جو کچھ اللہ پاک نے بنایا ہے وہ تمام کمالات میرے اللہ دن الحمدللہ الامر للہ الحکم للہ والامر یوم للہ جنہیں دنیا دے اندر ایک مکھی دا پر بھی بغیر میرے اللہ دے تصرف تے قدرت دے نہیں چل سکدا تے ہل سکدا دن قیامت دے والامر یوم للہ جتنے نتیجے نکلنے جتنے اختیار ہونے جتنے تصرفات ہونے جتنے ملک ہونے جتنی راجدھانیاں ہونی جتنے شاہد راج ہونے دن قیامت یوم للہ
سوا اللہ پاک دے ہور کہیں دا اختیار نہیں چلنا. جدو سارے کمال میرے اللہ دین, سارے جمال میرے اللہ دین, تو سن لو جدا ساری نماز میرے اللہ دیا ہیں تو ساڈیاں ساریاں عبادتاں واسطے اللہ دے کدے واسطے ان صلاتی توجہ ہے. سورت تو پلٹیاں کھا کے سیرت والا کمال سورت اللہ پاک نے بنایا. کمال اپنا سورت دے اندر جس چیز دا نقش و نگار رکھے ہے اللہ دے کمال دا شاہکار ہے, اللہ دی تخلیق دا نشان ہے. اللہ دا پاک پیغمبر فرماندا لوکو جدا کائنات دے اندر سارے کمال اللہ دے, جدا ساری کائنات وچ اختیار اللہ دے, ساری کائنات انما الغیب للہ, سارے غیباں دا قبضہ میرے اللہ دے ہاتھ وچ, سارے فیصلے دا قبضہ میرے اللہ دے ہاتھ وچ, سارے نتیجے دا قبضہ میرے اللہ دے ہاتھ وچ, سارے اختیارات دی نکیل میرے اللہ دے ہاتھ وچ. جدوں سارا کچھ اللہ دے قبضے دے اندر ہے, جدوں اللہ پاک دے خاص تصرف دے اندر ہے, اس ملک السماوات والارض, آسمان تے زمین دی شاہی, راج, حکومت, کل کلی اختیار ایک کہندا ہے للہ, کہندا ہے اللہ دا ہے. لہو ملک السماوات والارض لہو ما فی السماوات یسبح للہ ما فی السماوات. ساری دی ساری کائنات وچ جدو کمال میرے اللہ دے, حاضر ناظر تا میرا اللہ, غائب دان تا میرا اللہ, مشکل کشا تا میرا اللہ, ساری کائنات دی رکھوالی کرن والا میرا اللہ. الحمدللہ اوچی بہت مارو نہ دے سرس کر بلا ہے واہ شریف آدمی زور میں بیٹھا لینا تو لیٹے آؤ پیا. امام حسین دی آقا رضی اللہ تعالی عنہ شہادت دا بیان کرو نا تو لوگ پانی بہت پیتے, پانی وہ کشن والا جڑا ہے کربل دے میدان میں تو 8 پار تک نہیں پانی ملیا, یہ ایک جملے کے 3 گلاس. ساڈے جتن مشہور ہے سوندی گاں ہے تو پھل دا دانت, زور کسی نے لگے تو ہاتھ کسی نے لگے. اللہ الحمدللہ آخو الحمدللہ. اللہ دے پاک پیغمبر سیرت تے تیار کر دین, سارے دے سارے کمالات کہندے, جدا کمال اس دے تو سارے فلال ساڈے بھی اسے دے نام تے نوازش جیندے ہاتھ چ, ساڈی نیاز اسے دے حق چ, کمال جیندے قبضے دے اندر, ساڈیاں کمزوریاں تے سوال بھی اس دے حق دے اندر. جدا سارے کمالات اختیارات علم بھی اسے دا چلدا ہے, قدرت بھی اسے دی چلدی ہے, تے پھر ساڈیاں عاجزیاں جتنیاں ہیں دے سارے دریا بھی اسے دے حق وچ چلدے. انا للہ و انا الیہ راجعون. اللہ دا پاک پیغمبر زمین تے روے تو اعلان کریندا ہے کہ جے کر اتا اللہ پاک لے ونجے تو اوتھے ہی بن کے آدا ہے التحیات للہ کیسا ہے والصلوات والطیبات. زمین تو محمد کریم روے تو آدا ہے اج دیاں ساڈیاں دے لین دا مستحق کون ہے. تو جے کر آسمان تک پہنچایا جاندہ ہے اللہ دا پاک پیغمبر, اتھے اللہ پاک فرماندے ما جئتنی بتحیہ, کیڑا تحفہ لے آیا میرے واسطے میرے پاک پیغمبر. اتھے بھی اپنے مالک دے اگے ساری دی ساری وہ جتنی نیازات ساری دی ساری نیازات دا جتنا مرکز اللہ دا پیغمبر اپنی پونجی ساری دی ساری بکھیر کے رکھ دیں کہتے ہیں التحیات للہ. او لوگو
زمین تے آندن تاوی سدا اقرار کر دین اللہ دے پاک دربار دے اندر سدرۃ المنتہا تک اتنا پہنچ دین تاوی اقرار کر دین التحیات للہ اپنی زبان نال جتنیاں کمال دیاں تعریفاں اللہ سائیاں میں سوا تیرے اور کسے دیاں وصلوات سر دی چوٹی تو لا کے پیر دی چیٹی تے چھنگلی توڑی چاہے ہاتھ بنن والا ہوئے چاہے رکوع کرن والا ہوئے چاہے پھیرے لگن والا ہوئے چاہے سجدے کرن والا ہوئے چاہے اتحیات دی شکل وچ بیٹھنے والا ہوئے جیڑا حلیت شکل بھی ہوے للہ صفات ہے اللہ دی ذات دے اور کسے نو مستحق نہیں سمجھیندا مطیبات ہو میں جے کر کوئی مال خرچ کراں لون دی پھلی بھی خرچ کیوں نہ کراں اپنے وس دے اندر تو صفات ہے اللہ دے نام دے اور کسے دے نام دا کدے نہیں کیتا کیوں او دی وجہ ہے کمال کیونکہ سارے تیرے ہاتھ چن اس واسطے انہاں کمالاں دا حق ہے کہ جو نگارے ساڈی ہوئے جو عاجزی ہوئے جو عبادت ہوئے جو سر و پکار ہوئے اس کمال والے اللہ دی ذات واسطے ہوئے اور کوئی مستحق بھی نہیں اللہ اللہ اس جذبے دے اوتے اللہ دے پیغمبر نے سیرت دی بنیاد رکھیے جدا اتنے لے کے چلے 23 سال دی عمر دا حصہ محمد رسول اللہ نے گزارے ہے اسے رنگ دے اندر چلے لوگوں تمام عبادتاں تمام سور و پکار تمام دے تمام غیبانہ حاجات تمام دے تمام نظر نیاز تمام دے تمام اٹے گھٹے تمام دے تمام بکرے چھترے تمام دی تمام سانکا کنڈے 11ویں 12ویں تمام دے تمام مالی خیرات جانی خیرات حتمی خیرات زبانی تے قالی خیرات حالی صدقات جو کچھ بھی تعریفات گزارشیں تے نگارشیں اے ساریاں اس ذات دے واسطے کرنی چاہیے جی ذات دے ہاتھ سارے کمال ہوئے تے سارے کمالاں دا مالک الحمدللہ الحمد اندازہ لگاؤ اللہ دے پاک پیغمبر التحیات للہ چوائیں تے نچوڑ کڈ کے ساری شریعت دا دسیا ساری اپنی سیرت دا نچوڑ تے خلاصہ کٹ کے التحیات للہ والصلوات اج بھی نہیں ہوندا تواڈے ساڈے کسے پیر کو لو نا تویز ہے ٹھیک ہے جی تاڈی جی بڑی مہربانی جی ہاں جی جی تاڈی جی پاویں تویز بننے تو پائے جاؤ سکیڑے کیا کہ تاڈی جی بڑی جی میرا وشائی ہے کہ پیر مشہور نے تواڈے علاقے میں تو خیر نیک ہونے جڑے لالے موسے والے ہو شکر کرو بھائی سارے تساں 5 کلیان کچے ناتے ہوئے ہو ساڈے جڑے پیر نے تو خیر ہوئے جو وہابی انہیں فتوے لیندے ہو نا کون ہے نا وہابی اصا آپ تو بھائی توبہ کرنے اللہ سانو وہابی نہ بنا جیڑی زبان نال ہندوستان چ لقب شروع ہویا نا اس زبان نال تو اللہ پاک ہر نو محفوظ رکھے ہوں آمین نہیں آتے ملو میں کچوری کرتا پیا مرتے تو پے ہونا خیر تھی وہ نورنگ شاہیا پیر آیا اس مرید نو آخیا گل پتر آخ تیرا جڑا ہے نا یہ جیندا تے راسی اس آخیا اچھا جی بڑی مہربانی اس آخیا جیندا تا راسی جب اے جڑی میں نا یہ مینو دے میں کھول کے لے جانی اس آخیا جی نہ منو خدا دا میرا معصوم بچہ اس آخیا تیرے معصوم بچے رو میں 7 مجھاں پیوالا جی نظر مار کے ہنے دی جان نہ کڈ لواں تے میں پیر دا پتر ہی نہیں سکشا جی خدا نہ منو جی تسی جی مہربانی کرو یا میں چھوڑ دو تو باقی تھے اس آخیا میں پیر دا پتر ہی نہیں نال گوڈ نو سی ایک دبا پھتا پھتا وہ نا وہ سنتا پیا سی ہے سی وہ کڑکا دا کہ پیغمبر دی سیرت نو منن والا وہ جاتی پا پیا کیسا کیا ممدیا کہ کی جھگڑا ہے کہ جی پیر جی آدھے میں پیر دا پتر بھی مارا چلا اس آخیا تو آخ پیر دا پتر نہیں تو سور دا پتر ہے جو مارنا چلی تھا تینوں اسی میں بھی نہیں دیں تو دا موتر بھی نہیں دیں جہے رب نے دتا ہے الحمد کمال کہیں ہاتھ چ جی دیون دا کمال وہ ہاتھ چ پلیت دیا سونڈیا تو ہاتھ چ لین دا کمال کیوں دتا ہوا
الحمد سارے کمال کہیں ہاتھ چنے اور پیغمبر کریم نے اپنی سورت تے بنیاد سیرت دی رکھی ہے کہ سورت پیغمبر دی اللہ دے کمالاں دا شاہکار ہے، یہ دے نال دی کوئی سورت پیدا ہو سکی نہیں. اللہ دے پیغمبر خود فرماندے میرے اپنے اختیار وچ نہیں، اپنی سورت خود خدا دی تخلیق دا شاہکار ہے. جدو صاحب کمال میرا اللہ ہے کہ صاحب زوال میرا اللہ ہے، نافع و سار میرا اللہ ہے. لوگوں میری سیرت دی بنیاد ہی ہے کہ جدا سارے کمالات میرے اللہ پاک دے ہیں تے ساریاں نیازات تے ساریاں عبادات میریاں کہندے واسطے نے اور کسے دے کے میں جھک نہیں سکدا. اتھوں ابتدا کیتی اگا لے کے چلے، ایک گوشہ ذکر ابتدا دا ہو گیا، 11 رہ گئے زندگی میں، پھر ملیں گے جب کبھی موقع ملا. السلام علیکم. پیار محبت ذوق شوق نال درود پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام. ساری خدائی یا محتاج رب دی، ساری خدائی یا محتاج رب دی، ساری خدائی ہر دی کرے گا مشکل کشائی یا محتاج